چل بئی۔ کدھر چلاں بئی؟ چک۔ کی چکاں؟ بوری چک، ہور کی اے؟ نہیں، توں ٹنڈا ایں، توں نہیں چک سکدا؟ نہیں، تینوں کی اے؟ نہیں، میرے تاں بھائی پھیپھڑیاں نوں درد آ۔ پھیپھڑیاں نوں درد روے پیا تیرا، میری دعا اے۔ لیکن ایہدے چک سکنا نہیں اوتھے توں۔ کوئی دعا تے تمیز نال کر لے، بد دعا کرن ڈیا ایں۔ چک بوری چک سر دے تھلوں۔ بھائی، میرے کول نہیں چکی جاندی۔ دتیا، میں تینوں دسن ڈیا، ہٹ جا۔ کدھر ہٹ جاواں؟ میں تینوں کہن ڈیا بوری چک لے۔ او بھائی، کیہا نہیں چکی جاندی، آپے چک لا۔ ایہہ ساری ذمہ واری میرے تے آ؟ نہیں، ذمہ واری تیرے تے۔ ایہہ 125 تے کون گھمدا اے؟ میں۔ تے تیریاں لتاں دکھدیاں کم کردیاں؟ نہیں تے تسی مر چلے او جے دو چار بوریاں چک کے اندر سٹ لو گے تے؟ لسے ہو چلے او، ویکھو اینی وڈی لاش تہاڈی۔ نہیں۔ ہیں؟ اک منٹ ادھر آؤ۔ ہن کوئی ایہنوں وی سکون آیا ہوئے گا، میرے کول اتوں کوئی وزن دا ہولا ہلکا ہویا تھوڑا۔ نہیں، بوری چکنی اے کہ نہیں؟ نہیں چکنی۔ ہیں؟ میں مارنا گھسون تیرے منہ تے۔ ایہہ نا دوبارہ ایتھوں ہتھ نہیں رکھنا۔ ہتھ نہیں رکھنا، بوری چک۔ بھائی، نہیں چکدا۔ میں کہنا جھوٹا بھرا اے، تھپاں نہ کھاوے۔ جھوٹا نہیں، چھوٹا بھرا اے۔ ہاں، تے میں گھسن مارنا تیرے ہتھ۔ میں نہیں تیرے ماراں گا ایتھے۔ ہاں۔ ہاں، میں کہنا کہواں کچھ نہ۔ ایہنوں پہلے صاف کر، ایہنوں پسینے نال۔ شیشہ لگیا نا، صاف کرن ڈیا۔ ایویں گرم ہوندے آ۔ ہاں، گرم ہوندے۔ چھوٹے بھرا دا حیا ہی نہیں اے تینوں۔ توں میرا ابا ایں؟ تینوں گل کرن دی تمیز نہیں اے؟ گل کرن دی تمیز نہیں اے تینوں۔ ہوش کر، ہوش۔ آ چل، توں اپنے وال کٹا، تینوں کوئی ہوش آوے، چل جا۔ اوئے، میں وال جے کٹانے۔ تے او شرم کر لا، وڈے بھرا نوں گلاں کیتی جانا توں۔ وڈے بھرا نوں توں گلاں کیتی جانا توں۔ چھوٹے بھرا دے اگوں توں بک بک کیتی یار، ہیں؟ کی؟ ہتھ چکیا ای؟ ہاں، ہتھ چکیا۔ ایہہ ہن ہتھ چکیا، اگلی وار کچھ ہور چکاں گا۔ ایہو۔ میرے تے ہتھ چکیا توں۔ ایتھے مارے۔ چھوٹے بھرا نوں مارے ایتھے۔ ماراں گا میں تینوں۔ اج پتہ لگیا، ابو ہوندا نا، ہاں۔ کدے نہیں سی مرن دیندا۔ میں تینوں مارن دی۔ حیا جدوں ہوئی ختم گیا۔ مینوں مارن دی۔ ماشاءاللہ بوٹے اپنی چنگی پئی اے۔ بالکل سوہنی پئی اے۔ تے کیہڑے آلو آپاں بھیجے ہن نا ملتان۔ ہاں۔ الحمدللہ سارے آلو توں اپنا آلو چنگا ای۔ بڑے پیسے ملے تے تیری ہن ساریاں ٹینشناں میں دور کرانا، میں تیرا فیشل کروانا۔ ٹھیک اے، کوئی بندے تیرے منہ تے روپ آوے۔ روپ آوے، کڈن ای آیا تیرے منہ تے گندگی آئی اے۔ بیماری آ، اتنے پیسے آندے نے تیرے کول، کوئی مار تے اپنے آپ تے لایا کر۔ اے، میں تہاڈے چبل نہیں۔ ہاں۔ دکھ سکھ اے۔ ہاں۔ کل نوں کوئی فوت ہو ویندا تہاڈے چوں۔ توں فوت ہو ونج۔ میری سن۔ توں تاں کھادی پیتی ونج۔ ہاں۔ اوئے چبل، اوئے بٹن۔ میرا بھرا اے، ایندے نال۔ فوتگی ہو جاندی اے تے گھروں پیسے نہ دوئے گھر منگدا ودے ہو۔ اوئے مرے، میری گل سن، اللہ پاک ہی ایہدے کماں چ غائبانہ مدد فرماندے، ایہدی گل نہ کیتی کر۔ ہاں۔ میری گل اے سن، پچھلے ڈے چ آپاں گئے ولیمے تے، کیویں اپنی ٹور آئی تیری تے میری۔ ہاں، پتہ لگدا اے نا؟ ہاں۔ سوٹ کاٹن دے پائے ہوئے، اگلے دن پہ واقعی نواب آئے۔ مار چمکیلا آیا کھڑا، چودھری بوٹا آیا کھڑا۔ ایڈا نواب زندگی میں دیکھ رہے ہیں، توں ایڈے نواب ہوندے نے۔ جگلا کلے مرے تے۔ اچھی آواز آندی کھڑی اے، کوئی لڑائی تے نہیں پئی کھڑی؟ کی؟ تے پوی رہوے، تینوں کی؟ مرے اتنے ڈے ہو گئے نا اپنے، ہن ہتھ کوئی لڑائی تئی، اگلی وار کچھ ہور چکاں گا۔ صحیح ہو سکدا لڑائی ہووے۔ ہاں۔ گل سن۔ اج کوئی کسے دی منیندا ہی نہیں۔ منے اپنا کیا مقصد؟ لڑائی ہے تو انہاں دی آپت ہے، توں وچ ونج کے تے اے ونج کرے سے۔ آپاں چلدے ہیں، اے بڈھڑ ودے ہلا، جٹ شغل ڈیہدے تماشا۔ یعنی کہ مزے لینے، مزے۔ مزے لینے، آپاں کول خواہ مخواہ آونا ہی۔ اچھا چلو خنزیرو، میں مڑ تہاڈے نال۔ آؤ، آؤ، خنزیر اساں ہیں نا، توں لومبڑ ہیں۔ ہاں۔ میں ہاں وڈیرا، میری سمجھ تو نہیں آندی پئی۔ میں تینوں کہواں کچھ نہ۔ اج ویر پے جائے گا چھوٹے بھرا تے وڈے دا اج۔ کوئی گل نہیں، لڑو، لڑو، تساں ویسے کھڑے آں۔ وکھا لا کنجراں نوں تماشا توں۔ وکھا لا بےغیرتاں نوں تماشا توں۔ ویکھیں۔ او کہن گے بھرا لڑے نے آپس وچ۔ او ویکھیں ہن، او کتے جیہے بندے آ کے دو بھراواں دا تماشا ویکھن ڈئے نے، ویکھ۔ کتے دے پتر نہیں جا۔ ہیں؟ آپس وچ گل کرو بھئی۔ تماشا وکھا لا انہاں نوں۔ ایہو جیہاں لعنتاں دو بھراواں نوں ویکھ رہیاں، لعنتاں۔ خوش نے لعنتاں۔ لعنت انہاں دی زندگی تے۔ او، آپس وچ مرو لڑو۔ نہیں۔ آپس وچ لڑدے کھڑے نے، آپاں نوں مندے کڈھیندے کھڑے نے۔ حالی تک مینوں کائی سمجھ نہیں پئی آندی۔ تینوں کوئی آئی سمجھ؟ نہیں۔ مینوں تے لگدا صابن لا کے صحیح طرح کم کیتی ویندے۔ بس ٹھیک ہے، لڑن لڑسن، کوئی ہک ڈو گھتیسن، آپاں مزے لاسوں۔ چلو۔ نہیں، مینوں ایہہ دس۔ ہاں، کی دساں؟ کی دساں؟ اج تک اسی کسے کول گئے لڑائی پئی؟ نہیں۔ ہیں؟ لوڑ ہی کوئی نہیں۔ ایہہ کتے بندیاں دا کم سی، کتھے لڑائی اپنی ہو رہی۔ او بندے ہی بے غیرت۔ فیصلہ تے کرو بھئی، کتے کیہڑے؟ دلے نیں، دلے۔ او دلے، توں خالی دلے کہندے؟ ہیں؟ او پروفیشنل دلے کہندے۔ یعنی کہ دگڑ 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 دگڑ۔ اوئے دے پترا۔ اوئے۔ لڑائی تہاڈی آپس دی ہے۔ کیکوں گالیں کڈھی کھڑے وے تساں؟ اوئے، پہلے میری سنو۔ دلے پتر۔ تمیز نال گل کر۔ کھولے کرو بھائی، کتا کیہڑا ہے؟ ہاں۔ کمینہ کیہڑا، دلہ کیہڑا؟ اوئے، آپس وچ نے۔ آپس دی حساب کتاب لا لو تسی۔ آپس وچ کی حساب کتاب لا؟ نہیں، جیہڑا میرے وڈے بھرا دے مگروں ہوئے گا، او ہوئے گا کتا۔ جیہڑے میرے مگروں او ہوئے گا، او ہوئے گا کنجر لالا، کنجر لالا۔ آہو۔ اک منٹ، میری گل سن۔ ہاں۔ کسے دی لڑائی پوے، آہو۔ حق بندا جا کے چھڈواؤ۔ بالکل۔ ہیں؟ اتوں آ کے تماشا ویکھنا، ہاں۔ ایہہ چنگی گل نہیں ہوندی۔ ایہہ تن بندے آئے نیں۔ ہاں۔ انہاں دی مہربانی، آ کے نکر تے کھلو گئے نیں۔ ہاں۔ بالکل۔ ہیں؟ لعنت انہاں دی زندگی تے۔ بے شمار۔ ہیں؟ تیریاں میں اکھاں بھن دینیاں جے کتیاں دی گل تے لگ کے توں میرے نال لڑیا تے۔ میں لعنت پاؤنا انہاں دی زندگی تے ہی۔ اوئے، گل سنو۔ سو وار پا لعنت۔ ہیلو، لڑائی تہاڈی آپس دی ہے۔ مندے سانوں کڈھی کھڑے وے، ایہہ تاں مینوں سمجھ ہی ہن آئی ہے کہ ایہہ تاں سانوں چول بنائی کھڑے نیں۔ اوئے نکھوڑا کر صرف، بھئی دلہ کیہڑا تے کتا کیہڑا؟ او تساں تاں ساڈی انج بے عزتی کیتی ویندے جیویں جناب نائی صابن لا کے شیو کریندا۔ اساں سمجھے بھئی آپس وچ دوویں بھرا ہک دوجے نوں گھتیسن۔ آپس وچ۔ بھراواں دی لڑائی تے کنجر آ گئے، بھراواں دی لڑائی تے کنجر آ گئے۔ کنجر آ کے اوروں پروں یار چھا گئے۔ نا میں تہاڈے تے تے تہاڈے گانے تے، کھوتی دے پتر نہیں ہوندے تاں۔ پچھے ہو۔ کون پچھے ہو؟ یار، ایہہ کیہڑی گل ہے؟ کی؟ اچھا کرو۔ میری سنو، اوہ چول تیرے پتر نیں؟ لعنت کرے نیں، گواڈی ہن۔ اچھا، گواڈی نیں۔ جیہڑے ہو نا تسی دو، ہیں؟ یعنی بے غیرت ہو۔ اچھا۔ دو بھرا ہو تے لڑدے پئے ہو آپس۔ یار، ویسے آپاں تے پتہ کی، آپاں بھرا، آپاں تے نہیں لڑنا چاہیدا۔ ہاں۔ آ باہروں کوئی آوے نا تماشا ویکھن، ہاں۔ اوہدی طبیعت سدھی کرنی چاہیدی۔ اوئے!